رکھا جائے معاشر والے تیرے کملی والے آقا نے کام آمنا کیونکہ وہ بڑے لاجپال نے سوا کسے عاشق دی روح پھڑکی کہ آقا نے لاجپال پلید نو توڑ دے نہیں لاجپال پلید نو توڑ دے نہیں جدی پاں پھڑ لیندے اودی چھوڑ دے نہیں لاجپال پلید نو پائنتن پاک دے گھر دی گل کرنی پائنتن پاک دے گھر دی گل کرنی ایڈی سوکھی تے ایڈی آسان نہیں تے جے کوئی انہاں دی مثال دے ایڈی اونچی کسے دی شان بھی نہیں کیونکہ دین نانے دا زندہ حسین زندہ لوگو دوستو اللہ پہ سن دے اللہ دے محبوب پہ سن دے نے اللہ دے فرشتے پہ کلام سن رہے نے اور کی کہہ رہے نے یا اللہ محمد ارشد دے بیٹے دی شادی دے خوشی دے موقع دے محمد اور آل محمد رو یاد کیتا جا رہا ہے اور پنجتن پاک دا نام لیا جا رہا ہے اللہ تیرا ذکر کیتا جا رہا ہے میرا ایمان ہے جتھے اللہ دا ذکر ہوئے جتھے محمد عربی جی دا نام لیا جائے جتھے درود پاک پڑھیا جائے جتھے پنجتن پاک دا ذکر کیتا جائے اتھے شیطان آ نہیں سکتا اتھے شیطان بڑھ نہیں سکتا کی لکھیا راوی نے پنجتن پاک دے کر دی گل کرنی ایڈی سوکھی ایڈی آسان بھی نہیں جے کوئی انہاں دی مثال دیواں ایڈی اونچی کسے دی شان بھی نہیں کیونکہ دین نانے دا زندہ حسین کیتا ان دیونا کسے متیان بھی نہیں تے میرے چڑھ کے جی حسین قرآن پڑھیا ان پڑھنا کسے قرآن بھی نہیں لاجپال جدا رکھوالا ہے لاجپال جدا رکھوالا ہے انہوں کون مٹامن والا ہے تے میری اس سونے نال لگ گئی ہے میری اس سونے نال لگ گئی ہے جنا توڑ نہ بھاون والا ہے فقر نو کرم سلام چنگا چیٹھیاں رڑیاں لے اور کریا جے فقر نو کرم سلام چنگا ہمیں آر تو کڈا پیال ہوئے اے نا کیے میرے وچ کچھ نہیں متے اس دا پیر کمال ہوئے فقر 14 گھڑیاں تائیں مار کردا ہمیں کسی فقیر دا بال ہوئے پر محمد شاہ نہ پھولیے گودڑی نو مت گودڑی جے کوئی علاج ہوئے لاجپال جدا پیرا شاہ کلندر غازی دمڑی اڑا دولا لاجپال جدا رکھوالا ہے انہوں کون مٹامن والا ہے تے عرف کھڑی بولے آؤ فرمانے تیری اوٹ پناہ خدایا تے اور نہیں کوئی سجدہ تے جس جیوے نو اپوں پاڑے او کب کسے کونوں بجدا لاجپال جدا رکھوالا